ہور سناؤ جی، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بس اللہ دا شکر ہے، تسی اج سناؤ۔ لیٹ آئے ہو، کوئی خیر آہی؟ بس گھر والے اج کل آون نہیں دیندے، باہر ہی نہیں نکلن دیندے۔ اچھا۔ گھر چ پابندیاں لگیاں پئیاں نیں۔ اچھا۔ نالے میرا رشتہ آ گیا ہے۔ کدوں؟ پتہ نہیں، کوئی میری پھپھی دا نہیں، نہیں، رشتہ آپاں کرنا ہے، آپاں پیار دی شادی کرنی ہے، ایہہ کم نہیں کرنا۔ میں ایہہ زمین تیرے پر جیہڑی ہے بھئی کنک وڈھیندا پیاں، ایہہ پیسے آ ویسن۔ ہک بڑا رولا ہے پیا، مینوں عذاب ہے، بابا جیہڑا میرا ہے نا، ہاں۔ بڑا کوڑیل ہے، اوہ شادی نہیں کرن دیندا مینوں پیار دی۔ ہاں، تیرا بابا نہیں راضی تے میرے گھر والے نہیں راضی۔ نہیں، میں انہاں نوں راضی کریساں، میں تیرے واسطے پتہ نہیں کتنا کچھ نہیں کیتا، کریساں تیرے بارے، پیسے پا وی، اپنی زمین ہے، سارا رقبہ اپنا پیا ہے، ہک دو اپنی کوچاں چلدیاں پئیاں نیں، ٹرک ٹرالے چلدے پئے نیں اپنے۔ اچھا، ٹرک کتھے چلدے پئے نیں؟ ٹرک کراچی، اسلام آباد، ایہہ اپنے چلدے پئے نیں۔ اچھا، اوہ سارے تہاڈے ہی نیں؟ ہاں جی، سارے نہیں، دو تن چل رہے نیں۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، تے میرے ناں کی لاویں گا فیر؟ تیرے ناں سب کچھ تیرے ناں ہی ہے، تیرے ناں کی شے نہیں لاونی؟ ایہہ سوٹ لے دتا، تینوں لے دتا ہے، کانٹے بنوا دتے نیں، تینوں بنوا دتے نیں۔ اچھا۔ ہور تینوں کی شے چاہیدی ہے؟ بس آہ دو سوٹ بنا تے، کانٹے بنا تے، ہور کوئی چیز نہیں لے کے دینی توں مینوں؟ ایہہ دو سوٹ، کم از کم 5-5 ہزار دا سوٹ تے لے تے، تک ہی نہیں پوندی سوٹاں تے۔ 5000 دا؟ ہور ویکھ، اتنی سوہنی کڑھائی، شیشے لگے ہوئے نیں، ایہدے ویکھ کے موتی۔ ایہہ تے انج لگدا جیویں لنڈے توں لیاندا ہووے توں۔ ایہہ لنڈے دے لگدے نیں تہانوں؟ تے ہور کی لگدے نیں مینوں؟ کمال ہے جی، میری ایہہ خون پسینے دی کمائی دے پیسے نیں۔ ویکھ، جتی تہانوں کھسا لے دتا، ایہہ جو کدی پایا ہے؟ توں پوایا نہیں نا تاں۔ ہور کے؟ تہاڈی ویسے تک پمدی نہیں، بندہ جتنا تہانوں کھوائے، جتنا لے کے دیوے نا، تہاڈی تک ہی نہیں پمدی بندے تے۔ تک نہیں پیندی، ہور چیزاں دنیا دے لوکاں دے نہیں لے کے دیندے؟ ہور توں حکم کر، کی چاہیدا ای تینوں؟ تیرے واسطے کانٹے میں آکھ آیا، تیرے واسطے چوڑیاں میں آکھ آیا سونے دیاں، ہور تینوں کی چاہیدی؟ اچھا، ہن میری گل سن۔ ہاں۔ گلاں بڑیاں ہو گئیاں نیں تے میرے گھر والے وی ہن سختی میرے تے کیتی پھردے نیں۔ اچھا۔ ہن میں جانا ہے تے فیر آپاں ملاں گے، ٹھیک ہے؟ اسے ٹائم کل؟ ہاں، اسے ٹائم، جے میرا ٹائم لگا تے۔ نہیں، مینوں دس نا، میں اتھے تیری انتظار کریساں، ایہہ نہ میں بیٹھا رہواں، اگلی دیہاڑ توں نہیں آئی اگاں۔ اگلی دیہاڑ ساڈے مہمان آئے، کہندے بھئی رشتہ چل رہیا سی۔ اچھا، ہک کم کریں، ہاں۔ میرے واسطے سوجی سوہنی جیہی بنا ہک اپنے گھروں۔ مینوں بنانی نہیں آندی۔ اماں نوں آکھیں چا بنا دیسی، میری خاطر تینوں سوجی نہیں ول آندا بناونا؟ اچھا، تیری خاطر بنا۔ ہاں، لے آویں کوئی چیز کھان دی وی آئی پی، اپنے ہتھاں دی بنی ہوئی۔ سوجی کھانی؟ اپنے ہتھاں دی جو چیز تینوں اچھی لگے، اوہ لے آویں میرے واسطے۔ ہور توں ساگ کھا لیں پٹھے۔ اج کل پٹھیاں دی ساگ دی کیہڑی موسم ہے؟ شٹالا۔ کوئی کھاون پیون والی گل کیتی۔ اپنی واری تے کہندے ہو جی، ایہہ کریم لے آؤ، ایہہ سوٹ گندا ہے، سو سو تسی نخرے کرنے ہو، ساڈے واسطے پٹھے آ گئے۔ لے گیا میرے واسطے؟ پہلے مینوں ایہہ دس، اوہ گندی کریم چک لیا 20 روپے والی۔ ایہہ 20 روپے والی ہے؟ ہور؟ کدی ایہو جیہی ویکھی ہی نہیں۔ ہور؟ ٹھیک ہے، ونجو، لیٹ ہوندی پئی ہے میری، پر تہاڈی بے عزتی نہ ہووے۔ میں لیٹ ہونی پئی، نال میں جانا ہے۔ ہاں۔ تے میں کل تینوں یا فون کر دیاں گی، میسج رات نوں کر دیاں گی۔ میسج کیتے کر رات نوں۔ ہاں، ٹھیک ہے۔ راتی۔ ہاں۔ دن نوں نہیں۔ دن نوں نہیں۔ دن نوں پابندی ہوسے نا تیرے تے تاں پر۔ چلو، اوکے، اللہ۔ چلو، ٹھیک ہے، اللہ۔ اوکے۔ چلنے۔ ایہہ بابا ہی کھلوتے تے آج میں لک کے دی سننا، کدے کاوڑیا تے نہیں کھلا، میں لک ہوئی سا۔ واہ میری اولاد واہ، فصل پک گئی ہے، انہاں نوں پتہ ہی کوئی نہیں۔ ہاں، چھ پوترے نیں میرے، چھ۔ ہاں، پنج نشہ، جوا، ہر ویلے گھر نہ لبھنا۔ جیہڑا چھیواں ہے، اوہ تاں موبائل توں ویہلا نہیں ہوندا، شادی، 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 شادی۔ اس توں پچھی وے بھائی، شادی پیا کے، اساں جو شادیاں کیتیاں۔ وچوں ایہہ جمن، ہک کم دا نہیں جمے، ہاں۔ ایہہ جیہڑے، ایہہ تاں ایہہ آن، ہک کم دا نہیں جمے، اساں ہی کم۔ اج لبھدے نا، ایہہ لتراں نال متھ متھ کے انہاں دی فنائی کر دینا۔ شادی، شادی، اج مینوں لبھن دے۔ کدائیں اج مل ونجن سہی تے میں انہاں نوں اج دسینا نا، نہیں تاں ہر شے دینا تے آپ پرنیساں۔ تے آپ بھائی میرے ڈھول ہی ویسن تے شادی کرساں، وچوں کوئی تاں ایہو جیہا جمسی جیہڑا میرا کم کریسی۔ مینوں لگدا ٹائم ہو گیا اوہدا۔ بابا ہی کھلوکا بہوں ناراض ہویا ودا ہے۔ چلو ہور نہیں نا، شادی تے کرن نہیں دیندا، مینوں لگدا ہی ہے۔ ہور نہیں تے میں نا چوری ملی رکھاں، چلو گپاں شپاں تاں لائی رکھساں، ٹائم پاس تاں کریے سہی، ایڈی سوہنی چھوہر ہے۔ چل ارو با، ارو، ارو۔ ارو نہیں، مٹی لگ جائے۔ اچھا لگے تے میں ہوئے نا۔ ہاں، مٹی لگ جائے گی میرے کپڑے۔ میری گل سن، ایہہ جیہڑے اج کل دے نوجوان ودن نا، ہاں۔ ایہہ ہن پھرتیلے چکر باز۔ ہیں؟ ایہہ سارا رقبہ ہی اپنا ہے، ہر شے اپنی ہے۔ اچھا۔ تے میں ہنے تیرے ناں کرینا۔ اچھا۔ ہاں، تے بس تیری میری شادی ہو ویسی۔ تے توں جیہڑا حکم کریسیں، میں جناب دے قدماں چ آ سٹیساں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ڈن؟ ہاں؟ ڈن۔ بابا، تیرا ہتھ تے کی لگا وا؟ کائی شے نہیں۔ تنہائی نال بیٹھا ہے۔ اچھا، میں اگے وینا، ویہنا تاں ہاں کہ مینوں لگدا ہی آ بابا کچھویر پھسائی بیٹھے، میری ماں بنو ہی آ، مینوں لگدا۔ سوہنی ایہہ آ۔ اگر بابا شادی چا کرے نا، تے جیہڑی میرے آلی معشوق ہے نا، اوہ شادی ہو جائے، دوویں سجسن گھر، بہوں چنگا۔ ایہہ بابا مینوں رکیندا ای، ویکھاں تاں سہی، میرے نال بہوں لڑدا ای۔ او بابا! چوری چوری، چوری چوری شادیاں، ہیں؟ ساڈے نال لڑنا او؟ میں اماں تاں ویکھاں کیہو جئی۔ ہیں؟ ایہہ ویکھیا ای؟ جی ہاں۔ جیہڑی ماں پیو دی نہیں، اوہ تیری ساڈی بن سکدی؟ نہیں بن سکدی۔ صحیح آہدے تساں۔ اساں انجاں نافرمان آں پئے۔ اس واسطے انہاں لوکاں دے چکر وچ نہیں آونا۔ ہاں، ماں پیو دی مننی ہے تے ماں پیو جتھے اشارہ کرے، ہمیشہ ماں پیو اولاد دے بارے چنگی سوچ۔ بالکل۔ جتھے اشارہ کرے، اتھاں ہی شادی کرنی ہے۔ ٹھیک ہے میرے پتر؟ میرے کول غلطی ہو گئی، مینوں معافی دے۔ چل بے وفا۔